کیہڑے پیسے دتے؟ میں جیہڑے تینوں دتے آ ہتھیں۔ او جا اپنا کم کر۔ میں کہہ رہیا، ہتھ نہیں لانا مینوں، ہتھ نہیں لانا۔ میں تینوں ہتھ نہیں لانا۔ ہتھ نہیں، میں تیرے تے ٹانٹ مارنی۔ ٹانٹ مارنی، توں پیسے دے۔ کون آ توں؟ توں پیسے دے۔ بھائی، نہیں، میں تہانوں پچھ رہیا واں، مینوں گل دس دیو نا کوئی ایسی۔ 1 منٹ ٹھہرو، فیر میں تہاڈی گل کرا دینا۔ نہیں گل کرنی۔ بھائی، 1 منٹ ٹھہر جاؤ۔ نہیں یار۔ کون آ بھائی؟ یار، میں تیری گل کروا دینا۔ کون آ؟ پیسے سن تھوڑے جیہے تہاڈے ول میرے۔ داں گے ویہلے ہو کے۔ 1 منٹ یار، 1 منٹ، کی ہو گیا؟ السلام علیکم ناظرین، میں ہوں آپ کا اپنا فیصل رامے۔ اور میں ہوں آپ کا اپنا فلک شیر۔ ہم آپ کے لیے لے کے آئے ہیں نئے نئے آئیڈیے، نئے نئے پرینک سجاد جانی آفیشل چینل پہ۔ اور ہم امید کرتے ہیں آپ ان کو لائک کریں گے، اور ہم چاہتے بھی ہیں آپ ان کو لائک کریں، کمنٹس کریں اور شیئر کریں۔ اور میرا کام ہے اور فلک بھائی کا کام ہے لوگوں کو ہیپی کرنا، ہنسانا۔ انشاءاللہ تعالیٰ I will try my best، بلکہ we try my best۔ اور ہم کوشش کریں گے کہ ہم آپ کے پاس بھی آئیں گے پرینک کرنے کے لیے، اور لوگوں کے چہروں پہ مسکراہٹیں بکھیرنا ہمارا مقصد ہے، اور ہم چاہتے ہیں کہ آپ سب ہمارے ساتھ جڑ جائیں۔ شکریہ۔ انشاءاللہ تعالیٰ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ پیسے؟ کیہڑے پیسے؟ پچھانیا نہیں مینوں؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر، پچھانیا نہیں مینوں؟ پچھانو۔ پیسے سن تھوڑے جیہے تہاڈے ول میرے۔ داں گے ویہلے ہو کے۔ 1 منٹ یار، 1 منٹ، کی ہو گیا؟ ہاں جی، میں ڈک لئی ریڑھی، میں ڈک لئی آ۔ آہو، ایہدی داڑھی آ نکی نکی، ایہنے ٹوپی پائی آ، نیلے رنگ دی چادر آ۔ بھائی 1 منٹ، تہاڈا ناں اکمل آ؟ گل تاں سنو، فیصل نوں جاندے تسیں؟ فیصل نوں جاندے تسیں؟ گل ایہہ آ کہ مینوں فیصل نے کہیا وا کہ تسیں اوہدا 3300 روپیہ دینا کوئی۔ کون آ یار توں؟ نہیں، ہن توں بھل وی گیا کہ میں کون آں؟ پیسے لین واری تینوں پتہ نہیں ہیگا؟ پیسے دے۔ کیہڑے پیسے؟ جیہڑے میرے کول لئے ہتھیں دتے آ تینوں میں پیسے۔ کیہڑے پیسے دتے؟ میں جیہڑے تینوں دتے آ ہتھیں۔ او جا اپنا کم کر۔ میں کہہ رہیا، ہتھ نہیں لانا مینوں، ہتھ نہیں لانا۔ میں تینوں ہتھ نہیں لانا۔ ہتھ نہیں، میں تیرے تے ٹانٹ مارنی۔ ٹانٹ مارنی، توں پیسے دے۔ کون آ توں؟ توں پیسے دے۔ 6600 روپیہ دیو۔ کاہدا؟ تہانوں نہیں پتہ کاہدا؟ نہیں۔ فیصل دا 6600 روپیہ نہیں دینا؟ کیہڑا فیصل؟ او بھائی، ہیلو۔ فیصل دا تسیں 6600 روپیہ دینا وا۔ کیہڑا فیصل، کیہڑا؟ کی آ؟ بھین، اوہ جان کتھے ڈئے؟ او جا کم کر جا کے۔ بھین، پیسے ہیگے نیں۔ او جا کم کر جا کے۔ ایدھر میری گل سن، 6600 روپیہ توں فیصل دا دینا وا، میری گل سمجھ آ رہی تینوں کہ نہیں آ رہی؟ فیصل تے نہ میں کیا؟ فیصل منڈا وا جیہدا توں 6600 روپیہ دینا وا۔ کیہڑا فیصل؟ سانوں پتہ نہیں، ایتھے آئے سچی۔ چھ گیڑے بھائی اوہنے تیرے گھر دے لائے، توں اگے ستا اندر، بچیاں نوں کہہ دینا گھر نہیں ہیگا۔ عجیب شرافت آ۔ کیہڑا فیصل؟ آ چلاکی نہیں کرنی میرے نال۔ فیصل کون آ تینوں پتہ؟ دس دے نا مینوں۔ بھائی، نہیں، میں تہانوں پچھ رہیا واں، مینوں گل دس دیو نا کوئی ایسی۔ 1 منٹ ٹھہرو، فیر میں تہاڈی گل کرا دینا۔ نہیں گل کرنی۔ بھائی، 1 منٹ ٹھہر جاؤ۔ نہیں یار۔ کون آ بھائی؟ یار، میں تیری گل کروا دینا۔ کون آ؟ او جا اپنا کم کر۔ کہنے آ واں، چل۔ گل سن اوئے، ہتھ نہیں لانا، میں تینوں کہنے آں، بدتمیزی کرنے آ۔ کہہ رہیا، چل اپنا۔ توں پیسے دے، میں تینوں کہن ڈیا واں۔ کی پیسے؟ کیہڑے پیسے؟ جیہڑے لئے آ میرے کولوں، جیہڑے لئے آ۔ او بھائی، گل چل ادھر نوں۔ 1 منٹ، گل کی ہویا کی اے؟ نجائز ہی یار کرن ڈیا۔ ہاں، 6600 روپیہ دینا نا۔ چل میرا بھرا، ریڑھی ایتھے رہن دے، چل۔ توں اپنا کم پھڑے آ، کچھ وی نہیں، ایہنے پیسے دینے آ۔ 6600 روپیہ دینا ایہنے، اودن دا فیصل رامے دا۔ میں کہیا میں تیری گل کروا دینا۔ بدتمیزی کردا پیا بھائی۔ میں تیری گل کروا دینا، بدتمیزی کدوں کیتی؟ نہیں سننا، چل۔ اوئے گل تے سن یار، 1 منٹ۔ نہیں سننی گل۔ جداں ایہہ رو رو کے پیسے لئے آ، ہن چاہیدا انسانیت نال پیسے دے دے۔ او توں ہوش چ ہے؟ اوہنے آپ کمیٹی دینی آ، تیری مہربانی، پیسے دے۔ عقل کر کوئی۔ عقل کیہڑی ہوندی؟ توں کون ہے؟ میں واں۔ میں فیصل دا کزن آں۔ فیصل دا کزن آں، فلک میرا نام آ۔ او کیہڑا فیصل؟ نہ ساڈا تعلق فیصل، نہ پیسے، توں ایویں راہ روکن ڈیا۔ 500 بقایا دیو۔ تم دے دو، پیسہ دے دو، ہم کو دیتا ہے پیسہ۔ 1000 روپیہ دتا تینوں۔ ہاں، 500۔ 1000 میں سے 500 نکالیں، کتنا رہتا ہے؟ تم پیسہ دے دو پھر۔ کی ہویا ہے؟ گل یار، پیسے نیں میرے کول لئے آ ادھارے، 6600 روپیہ۔ کتھے دتے؟ 6600 روپیہ لیا نہیں توں میرے کول؟ گھروں آ کے کم شروع کرنا وا۔ او جا اپنا کم کر۔ کہنے آں، مینوں ہتھ نہ لا۔ لے جا ایہنوں پاگل جیہے نوں، آ کون آ؟ کون آ؟ توں پاگل نہ کہیں مینوں۔ تسیں 6600 روپیہ دینا وا۔ او کیہڑا 6600؟ ایہنے کتھے دتا مینوں؟ استاد جی، ایہنے 400 روپیہ میرے کول گھروں لے گیا۔ جدوں میں ایہدے گھر جانا، بچے کہندے گھر نہیں آ۔ کتھے رہنا واں، کون آں میں؟ میں تینوں دسدا واں، سارا کجھ میں دس دینا واں میں تینوں۔ میں تینوں کہیا وا، اک فون دی مار، تیری طبیعت نہیں خراب، میں فون کرنا اک، تے کم خراب ہو جانا ای۔ 6600 روپیہ دینا وا۔ ہاں۔ آ تے ایہہ دین ای نہیں ڈیا۔ گھر جائیے تے نیانیاں نوں کہہ دیندا وا بئی میں گھر ای نہیں ہیگا۔ ایہنوں تے اسیں لبھدے پھرن ڈئے آں۔ 400 روپے درکړي دي۔ اچھا۔ دو۔ ده؟ او دے دو کی آ، اچی بول یا مینوں دس کی مسئلہ وا؟ کی؟ وہ بولتا نہیں دے سکتا۔ میں، بھائی، تم نے 50 روپے میرے کو دیا۔ کیہڑا؟ یہ اس اخروٹ کے۔ اخروٹ؟ ہاں۔ 6600 تے 50 چ بڑا فرق ہوندا باؤ۔ چل میرا بھرا ایدھر آ۔ چل، کیوں؟ جا، 6600 روپیہ لے کے آئیں، ایہنوں لے جائیں واپس۔ او توں چل یار، چل۔ میں تینوں کہن، ایہنوں میں جان نہیں دینا، میں تینوں دساں۔ 6600 روپیہ، 6600 روپیہ، حرام دے پیسے دتے۔ کس چیز دا، کس چیز دا؟ کاہدے ادھار لے کے ہن مکر گیا توں؟ ادھار پیسے لے کے۔ میرے کو تھپڑ اور تھپڑ تھپڑ کے ہور نوں سنائیں۔ نہیں، گل سن، 500 دا بادام، 500 بقایا دے دے۔ چلو، 1000 روپۍ، اے، روپۍ نه دي راکړي، بادام مې وروتلل، اوس وایي دغه راکړه۔ او تینوں ایہہ نہیں پتا توں گل کیہدے نال کرنی آ، کیہڑا فون آ، فون کر پہلے۔ ایڈی کیہڑی گل آ؟ کی کہندے؟ او یار، ایہنوں لے جا یار، ایہنوں پرے۔ کون؟ لے جا یار توں۔ توں پیسے دے کے جانے آ اج۔ تینوں میں جان نہیں دینا۔ سچ لاکی۔ آ میں چلاں واں تے مینوں روک کے۔ میں روکنا میں تینوں۔ جیب دیکھو، نہیں پتا چلا ہوگا۔ جیب دیکھو، دیکھو ادھر۔ نہیں یار۔ یہ دیکھو، میرے پاس دیکھو، میں نے تمہیں خود دیا ہے پیسہ۔ نہیں، قسم سے۔ 500 روپے کا بادام ہے، یار، 1000 روپیہ دتا، 500 دے بادام، 500۔ قسم سے دیا، یہ لڑکا کھڑا ہے۔ اک منٹ ٹھہر جا۔ توں 6600 روپیہ دینا وا۔ کس کا؟ فیصل دا۔ فیصل کیا ہے؟ فیصل ادھر ہے؟ ہیں؟ فیصل ادھر ہے؟ کی گل؟ اک منٹ بھائی نا، کی ہو گیا؟ 6600 روپیہ دے۔ کیہڑا؟ آ یار، عجیب شرافت آ۔ منگن لگے اودوں شرم نہیں آئی، رو رو کے پیسے منگے تے ہن پیسے دیو تسیں۔ طریقہ نال روکن دا۔ او ایداں روکی دا وا؟ کی اگے لمے پے جاواں، کداں روکی دا؟ توں عقل نال گل کر۔ عقل نال گل کیتی اے، پیسے دیو۔ کاہدے پیسے؟ کہندا فیصل ادھر ہے۔ نہیں دیا یار۔ ایہدی فون تے گل کرائی آ اس بندے نال۔ نہیں دیا، قسم سے نہیں دیا۔ میں چور نہیں ہے، میں غریب لوگ کے ریڑھا ہی چلاتا ہے۔ توں چور نہیں اے؟ نہیں چور ہے۔ تے چور دے منہ تے لکھیا ہوندا بئی میں چور ہاں۔ میں، دی اوس څه وایي؟ ما سر دا چې 400 روپۍ مې ورکړي، تو ته درکړي دي روپۍ سره۔ د چی شي لپاره راکړي دي؟ ولې خلک ما ته روپۍ چاته ورکړي؟ میرے نال نا اردو چ گل کرو، مینوں آ سمجھ نہیں لگی۔ وہ بولتا نہیں دے سکتا، کس چیز کو دیا؟ توں نہیں نا دے سکدا تے تیری ریڑھی اسیں رکھ لینی آ، توں پیدل جانا ایتھوں۔ تینوں رکشے دا کرایہ میں دے دینا۔ 500 روپے کا بادام ہے، یار، 1000 روپیہ دتا، 500 دے بادام، 500۔ قسم سے دیا، یہ لڑکا کھڑا ہے۔ اک منٹ ٹھہر جا، ایہہ جھوٹ نہیں بول سکدا۔ راکړي دا، ایک منٹ۔ ارے آ میرا ویر، گل سن۔ ارے آ، میری گل تے سن لے نا۔ بھائی جان۔ میری گل سن، ایہہ بندہ نا جھوٹ نہیں بول سکدا۔ جینوئن کہہ رہیا۔ ہمارا توں باقی پیسے دے۔ عجیب بدمعاشی ہے تیری۔ بدمعاشی نہیں ہے بھائی، بدمعاشی بالکل نہیں ہے۔ میں بول رہا ہے کہ تم میں پیسے دے دیا، میں تم کو چیز۔ چل میرا پتر، کم کر ایتھوں۔ ایہنوں چھڈ دے ہن۔ نہیں۔ تینوں میں کہیا ایہنوں چھڈ دے، دماغ نہ خراب کریں ہن۔ ایہہ گل اوہ کرن ڈیا وا جیہڑا خرابی والی گل کرن ڈیا۔ بات سنو، یہ غریب بندہ ہے، یہ تنگ نہیں کر سکتا۔ اگر دیا تو لے لو، نہیں ہے، نہیں دیا تو وہ تو خود بولتا ہے، نہیں دیا۔ میں 2-3 ماہ ادھر کھڑا ہے، میں ایک پیسہ بھی حرام ہے، میرے کو دوسرا کھاتا ہے۔ میں نہیں کھاتا ہے، میں مسلمان ہے الحمدللہ، میں حرام نہیں کھاتا ہے۔ بھائی، اسیں وی مسلمان آں، اللہ دا شکر آ، اسیں مطلب لوکاں دے شکر ہے، میں مدرسہ بھی پڑھتے ہیں کوئٹہ کی، میں غلط کام نہیں کرے گا۔ غلط کام کرنے والا نہیں ہے۔ یار، ایویں آ دماغ خراب کرن ڈیا بندہ، ہور گل کوئی نہیں ہیگی۔ بنی جیہڑی گل، بہہ کے نا پیار محبت نال۔ یار، کون ہے؟ اوہ دے دے۔ پیار محبت دا۔ آ مینوں تے تہاڈی موٹر سائیکل وی چوری دی لگدی۔ ایسے فراڈی اے بندے دنیا تے۔ نا یار۔ موٹر سائیکل وی ہرے چوری دی، ہرے کیہدی چک لئی تساں؟ بھائی، اسیں تے گھروں مہماناں واسطے سامان لینا، توں راہ جاویں۔ سامان، تیرے کول پیسے ہیگے آ؟ آہو، ہیگے نیں۔ دے وے میرے۔ کیوں دیاں؟ اک منٹ یار، اک منٹ، اک منٹ۔ کیوں دیاں؟ اک منٹ بھائی، اوہ کیمرے لگے نیں، ہتھ لا دے۔ کیہڑا کیمرہ؟ چینل توں آیا، اوہ ویکھو سامنے کیمرے لگے۔ ہتھ لا۔ کوئی گل کرن والے ساڈا تے تسیں اتنا ہی کر چھڈیا یار۔ ایہہ زیادتی آ۔ اور ایویں ذرا پیار دے ہن۔ چلو ہن دے دیو 400 روپیہ، ہیں؟ نہیں، ہن نہیں، ہن تے روٹی کھا کے کھا دینا یار۔ نہیں، thank you very much یار، خوش رہو۔ توں تے ہے ہی فراڈیا وا، دھوکھے باز۔ بات سنو، اس نے تو زبان نہیں سمجھتا، اس کے ساتھ دھوکا نہیں کرنا تو۔ ٹھیک آ، اودھر فیر ہتھ لا دے۔ بھائی، تم نہیں کرو یار، تم کیا کرے گا؟ ایسے کر دے، ایسے کر دے۔ باشه کرو، توکل، اوس مې ته چې کا، ولې کمره کې خبرې کوو۔ ادھر قبلہ، ہلا غازہ با۔ ولې، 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 ولې؟ ہاں، بس ٹھیک۔ بس، بس۔ پیسے دے، میں تینوں کہن ڈیا واں۔ فیر میں کہیا چل۔ او کیمرے یار، او کیمرے لگے، ہتھ لا دے بھراوا، مینوں معاف کر دئیں۔ او کیمرے لگے، ہتھ لا دیو، مہربانی یار تہاڈی، چینل والوں آئے آں یار۔ ایسی بات نہیں کر لو تم، یہ چوری کیا ہے نہیں؟ کیہڑا چوری کیا؟ بادام تیرے ہتھ چ، چور میں واں؟ یار بھائی، ایسے نہ کر لو، ایسے ظلم نہیں کرنا ہے۔ ظلم توں کرنا اے میرے نال۔ بات کرنا ہے، پھر آئے گا۔ ظلم۔ ہم یہ کام خراب دیکھو، ہم تمہارا بڑا پیار کرتا ہے، 500 روپیہ تمہیں واپس دو اور ساتھ بادام دو۔ چلو ٹھیک ہے، بادام رکھو، میرا 1000 میرے کو دو۔ چلو تو 1000 دے۔ توں آ جا، ادھر آ، ادھر آ، آ جا۔ نہیں۔ بس کہ پیسہ نہیں دیتا ہے، 1000 روپیہ چوری کیا۔ کتھے؟ بات سنو۔ یہ جاؤ، کیمرے ہتھ لا دے تے ویڈیو نوں دس دے۔ ہتھ لا دے، ہتھ لا دے۔ چل ہتھ لا دے۔ او ناراض نہیں ہوتا میرا بھائی، ایسے کر دے، ایسے کر دے، ایسے کر دے، ایہہ کر۔ یار، چینل والوں، اسیں چینل والوں آئے آں، اوہ کیمرہ لگا، ہتھ ہلا دے بھراوا۔ اوہ کیمرہ لگا۔ کتھے لگا؟